جی دوستو، السلام علیکم، ست سری اکال۔ میں تہاڈا اپنا اورنگزیب بیگ اور فوٹیج ایس ویلے تسیں ویکھ رہے او دربار صاحب کرتارپور گردوارہ دے وچ لنگر خانے دی۔ اج سکھ یاتری پوری دنیا توں ایتھے پاکستان پہنچے نیں کرتارپور صاحب، تے اوہناں دے لنگر دا بڑا وسیع انتظام کیتا گیا اے، جتھے جناب ساڈے سکھ بھرا اس دھرتی تے آ کے پاکستانیاں دے، اسیں پاکستانی پنجابی آں، ساڈے مہمان نیں، جی آیاں نوں، تے اوہناں نوں لنگر کھوایا جا رہیا۔ ایہہ سارے سکھ یاتری اج رات ایتھے ہی گردوارہ صاحب دے وچ ہی قیام کرن گے، ایتھے ہی رہن گے۔ میں ایہہ تھوڑی جیہی تہانوں دس دیاں کہ اج پاکستان دے وچ انڈیا سمیت دنیا بھر توں تقریباً 4000 سکھ یاتری جیہڑے نیں کرتارپور پہنچے نیں۔ تے میں دوجی وی ویڈیو اک پائی اے اس توں پہلے، اوہدے وچ اوہناں تے پھل دیاں پتیاں، 11,000 کلو جیہڑا نا اوہ پھل لیاندے گئے سن تے اوہ اوہناں دے اتے سٹے گئے نیں۔ تے جناب بڑا ایتھے ماحول سی زبردست جیہا۔ کرتارپور مینجمنٹ یونٹ دے چیف ایگزیکٹو آفیسر جیہڑے محمد لطیف سن، اوہناں نے ایتھے جیہڑا نا سکھ بھائیاں دا، اوہناں نوں جی آیاں نوں آکھیا، اوہناں دا استقبال کیتا۔ تے اس توں پہلے اک ویڈیو میں پائی اے جیہدے وچ سکھ یاتریاں نے ایہہ کرتارپور دے انتظامات نوں بڑا سراہیا اے تے اور کہیا اے کہ جناب ایہہ ساڈا دوجا گھر اے، پاکستان ساڈا دوجا ملک اے، کیونکہ ساڈے بابا گرو نانک جی دی ایتھے جیہڑی اے نا کافی اوہناں دیاں ایتھے یاداں نیں تے اوہ سانوں بڑیاں عزیز نیں تے اس لئی پاکستان اوہناں دی بڑی اچھے طریقے نال حفاظت کردا پیا، اوہناں یادگاراں دی، اوہناں پاک جگہاں دی۔ تے آف کورس کرنی وی چاہیدی اے، سکھاں نال ساڈے ایڈے اچھے برادرانہ تعلقات نیں تے کریے کیوں نہ۔ تے دوستو، میں بڑیاں پائیاں نیں کرتارپور دیاں ویڈیو ایس چینل تے، ایہنوں سبسکرائب ضرور کریا کرو، اوہ ساڈے نال حوصلہ افزائی جیہڑی نا اوہ ہو جاندی اے۔ تے لائک شیئر وی ضرور کریا کرو تے ویڈیو نوں ساری ویکھیا کرو۔ اسیں ایڈی محنت نال تہاڈے ویڈیو ساریاں بناندے آں تے فیر تہاڈا جیہڑا پیار اے نا اوہ نہ ملے تے فیر سانوں جیہڑا نا گلہ بندا تہاڈے تے، تے گلہ وی تہاڈے تے ہی ہوندا۔ تے ایہہ جناب تہانوں اج دی ویڈیو سی جیہدے چ تہانوں کرتارپور صاحب دے جیہڑا لنگر خانہ اے اوہدی فوٹیج وکھالی اے۔ تے بڑیاں ویڈیو میں پائیاں نیں ایہدے تے نا اپنے پنجابی بھائیاں لئی۔ ہور وی بڑیاں ویڈیو نیں ایس چینل تے جیہڑیاں پارٹیشن دیاں سٹوریاں نیں تے جیہڑے اودھروں مائیگریٹ کر کے پاکستان پنجابی آئے تے جیہڑے ایتھوں پنجاب دے وچ امیر ترین سکھ زمین بھانڈا چھڈ کے جیہڑے واپس چلے گئے، اوہناں ساریاں دیاں ایتھے یاداں میں اکثر ایس چینل تے پاندا رہنا۔ تے ایہہ جناب گردوارہ صاحب کرتارپور، سیکیورٹی دے سخت انتظامات، پروٹوکول دتا جا رہیا سکھ یاتریاں نوں۔ ایتھے ایہہ نہیں ہیگا کہ جناب سکھ یاتری آؤن تے فیر اوہ اپنے سابقہ جیہڑا ایتھے رہندے نیں ایہناں علاقیاں دے وچ، اوتھے آؤن تے اوہناں نوں پروٹوکول نہ دتا جائے۔ ایہہ تے ساڈی شان دے خلاف اے نا۔ پورا پروٹوکول دتا جا رہیا اور ایہہ جدوں وی کوئی سکھ یاتری ایتھے آئے گا، بلکہ کوئی وی مہمان دنیا دے کسے کونے توں آئے گا تے اسیں اوہنوں پورا پیار داں گے، پوری اوہدی جیہڑی اے نا ٹہل سیوا کراں گے۔ ہسدے وسدے رہو، جیوندے رہو، جتھے وی رہو خوش رہو۔ تے مینوں دیو اجازت، اک ہور نویں ویڈیو لے کے جلدی تہاڈی خدمت چ حاضر ہوواں گا۔ رب راکھا۔